میرے بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ آج دی بابرکت سالانہ تاریخ ساز عظیم الشان شہدائے کربلا کانفرنس ہر سال دی طرح اس سال بھی انتہائی محبت اور عقیدت دے نال منعقد کیتی گئی۔ اللہ کریم دی بارگاہ اندر دعائے اللہ پاک اہتمام کرن والیاں دے مال، جان، رزق، عمر عمل اچ برکتاں عطا فرمائے۔ جناب محترم عزت مآب محمد اسلم سیالوی صاحب، انہاں دی ساری ٹیم، تمام نوجوان، جملہ رفقا، اللہ کریم سب دے جذبے سلامت رکھے اور جذبے اچ برکتاں عطا فرمائے۔ پہلی مرتبہ ذکر آل بیت دی برکت نال مجھ ناچیز نو تواڈے اس اسٹیج تے حاضر ہون دا شرف حاصل ہویا، اور جو میں نو حکم دتا گیا سیالوی صاحب نے میں نو باقاعدہ موضوع دیتا اور نال دسیا تسی کی سنانا ہے، میرے واسطے آسانی پیدا کر دیتی۔ اور ایک گل دی میں نو بہت زیادہ خوشی ہوئی کہ لوگ زیادہ شعر پسند نہیں کر دے، علمی گفتگو پسند کر دے، میں نو دی بے حد خوشی ہوئی۔ اللہ تعالیٰ اہل سنت و جماعت دے ہر فرد نو ای ذوق عطا فرمائے، کیونکہ ساڈا عقیدہ اللہ دا قرآن اور میرے نبی علیہ السلام دا فرمان ہے، شعر ساڈا ذوق ہے۔ میں پڑھاں گا صحیح، ویسے اے نہ سمجھنا کہ موقع پڑھنے کوئی نہیں، کیونکہ اندر دا چشتی یہ گوارا ہی نہیں کردا۔ تے شعر بھی او پڑھاں گا جڑا نہ قرآن نال ٹکرائے گا نہ میرے نبی دے فرمان نال ٹکرائے گا۔ جڑے سبحان اللہ نہیں آکھ سکدے او جزاک اللہ بھی آکھ سکدے، ایسی گل کوئی نہیں کہ صرف پابندی نہیں کہ سبحان اللہ ہی آکھنی۔ تے جڑے جزاک اللہ نہیں آکھ سکدے او ماشاءاللہ بھی آکھ سکدے، تے جڑے ماشاءاللہ نہیں آکھ سکدے او انا للہ بھی آکھ سکدے۔ میرے تو پہلے بڑا خوبصورت بیان تسی سماعت فرما رہے سو، سیفی صاحب بڑے سونے انداز نال گفتگو فرما رہے سن۔ جو کلمات میں تلاوت کرن دا شرف حاصل کیتا او دے ضمن وچ میں چند گزارشات پیش کرنی ہیں، توجہ نال سماعت کرنا۔ میرے مصطفیٰ کریم علیہ السلام دی تشریف آوری تو تقریباً 2600 یا 2700 سال کم و بیش پہلے جناب ابراہیم علیہ نبینا علیہ السلام بیت اللہ دی تعمیر فرمائی، مختلف آزمائشاں آزمائے گئے۔ اللہ کریم نے ہر آزمائش وچ جس آزمائش انہوں نے آزمایا، رب نے انہوں نے کامیاب پایا، اور خود رب دا فیصلہ وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ۔ رب فرمایا کہ جس آزمائش میں خلیل نو آزمایا، ہر آزمائش پورے نمبر لے گیا۔ حضرت ابراہیم علیہ السلام بیت اللہ دی تعمیر فرمائی، اسماعیل علیہ السلام دی نال نے تعمیر مکمل کر کے آواز قدرت آئی، اگے اساں منوائیاں تساں منیاں، ہن تسی منواؤ گے اسی مننا گے۔ خلیل کیڑی منی؟ آپ دی ولادت غارچ، کچھ عرصہ پرورش بھی غارچ، کیونکہ نمرود دا اعلان سی جتے پتر جمع قتل کر دیو۔ پھر جوانی چڑھے، نمرود نال مناظرے اور مبالے، آگے جانا پیا۔ 18 سال دی عمر ہے، 99 سال دی عمر ہے اللہ نے پتر دیتا، او دے گلے تے چھری رکھا دیتی۔ جدو جوانی چڑھیا جمدیاں جدائی پوا دیتی، جوانی چڑھیا گلے تے چھری رکھا دیتی۔ بیت اللہ دی تعمیر کروائی، بڑا لمبا پیریڈ سی آپ دیاں آزمائشاں دا۔ جدو پورا ہویا فرما لے ہوں سجنہ مانگ۔ خلیل آکھیا مولا میں جس آزمائش وچ آزمایا گیا، میں نو تو توفیق بخشی کہ میں ہر آزمائش تے پورا اتریا۔ میرا بچپن، میری جوانی،
نمرود نال مبالے مناظرے، بیوی بچے تو جدائی، بچے دے گلے تے چھری رکھائی، بیت اللہ دی تعمیر کروائی، جے ایدی اجرت دینی یا اجر دینی نا تے ربنا وبعث فیہم رسولا، رسولان دا رسول عطا فرما دے یا اللہ رسولان دا رسول اتھے مبعوث فرما، یعنی مکے وچ۔ علماء تشریف فرمانے، میں اسماء تو واقف نہیں لیکن یقینی طور تے میرے سینئر احباب تشریف فرمانے، جناب خلیل الاسلام نے دعا کی تھی یا اللہ او رسول بھیج یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم، او رسول بھیج جیڑا تیری آیات تلاوت کرے تے پلیتاں نو پاک کرے، جیڑا تیری آیات تلاوت کرے تے پلیتاں نو پاک کرے۔ کتھے کھلو کے دعا منگی؟ کعبے کول۔ کتھے کھلو کے بولو؟ کعبے دے کول کھلو کے کعبہ بندیاں، خلیل کعبہ بندیاں دس دیتا کہ پاک کعبے نہیں کرنا، پاک محمد دی نگاہ نہیں کرنا۔ اجے بھی سارے نہیں بولے، گل دی سمجھ آگئی؟ پاک مصطفیٰ کریم علیہ السلام دی نگاہ نے کرنا ہے۔ اور رب نے کئی مقامات تھے قرآن کریم چے ذکر فرمایا کہ میرا محبوب آیتاں تلاوت کردہ تے پلیتاں نو پاک کردہ، میرا محبوب غلامہ دا مال لے کے انہوں نو پاک کردہ ہے، جتھے میرا محبوب ہوئے تھے پاکیزگی آندی، یعنی ان فیصلہ اے ہویا، رب فرمایا محبوبہ میرے بندیاں نو پاک رکھنا تیرا کام ہے تے تیرے گھر والے نو پاک رکھنا میرا کام ہے۔ رب دے بندیاں نو پاک رکھنا مصطفیٰ دا کم، مصطفیٰ دی آل بیت نو پاک رکھنا خدا دے ذمہ کرم تے۔ رب نے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ 52 سال ہو گئے تو انہوں یہ آیتاں سن دیاں، مزید ادھی وضاحت دی ضرورت نہیں، صرف اتنا عرض کر دیاں۔ رب فرمایا محبوب ہر قسم دی ناپاکی میں توڑے گھر تو دور رکھاں گا، ہر قسم دی ناپاکی دور رکھساں تے انج پاک رکھساں جی میں پاک رکھن دا حق ہے۔ اچھا ان پاک اللہ کرنا ہے، اللہ پاک رکھنا ہے، کسی قسم دی ناپاکی نیڑے نہیں آن دے گا۔ کوئی پیر ہوئے، مرید ہوئے، غوث ہوئے، کتب ہوئے، ابدال ہوئے، خطیب ہوئے، ادیب ہوئے، مصنف ہوئے، جتنے وڈے عہدے تے فائز ہوئے، ہر ایک نو حکم ہے ناپاکی تو بچ۔ لیکن جدو مصطفیٰ دے گھر دی گل آئے نا، رب دا ناپاکی نو آڈر خبردار یار دے گھر دے نیڑے نہیں لگنا۔ اور پھر ادا اولین مصداق اور سیاق و سباق اس آیت دا اے دسدہ ہے، اے آیت اتری ہی حضور علیہ السلام دی ازواج مطہرات واسطے۔ اچھا کئی لوگ نا ازواج نو اس حکم تو باہر کڈن دی کوشش کر دیں۔ میں تو ایک روایت سنانا پھر اگے چل دیں۔ نبی علیہ السلام دی زوجہ محترمہ پہلی زوجہ جناب حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ، تسی یہ ویکھو نا آقا کریم علیہ السلام دی 11 ازواج ہیں، میں صرف 2 دی اتھے گل کر کے پھر اگے چلدا۔ حضرت خدیجہ میرے نبی علیہ السلام دی پہلی زوجہ محترمہ ہے۔ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ جناب سیدنا صدیق اکبر دی صاحبزادی، انہاں دا ایک خاص ہے، ایک صرف عائشہ صدیقہ میرے نبی علیہ السلام دے نکاح وچ کنواری آئی، صرف عائشہ صدیقہ، باقی کوئی طلاق یافتہ کوئی بیوہ، ایک صرف عائشہ صدیقہ نے جڑیاں حضور علیہ السلام دے نکاح وچ کنواریاں آئیاں، یہ انہاں دا خاصہ ہے۔ خاصہ او ہوندا جڑا کسی ایک وچ ہوے۔ حضرت سیدہ عائشہ دا خاصہ ہے، اسی چونکہ سنیاں اسی ہر نسبت دا احترام کرنا لیں، اے نہیں کہ صحابہ دے ذکر تے اسی متھے وٹ لئیے، آل بیت دے ذکر تے نعرے مارن لگ جائیے، یا آل بیت دا ذکر آئے تے ساڑھے شکل دا جغرافیہ بدل جائے تے صحابہ دے نعرے مارن لگ جائیے۔ اسی آل سنت و جماعت دا، اسی آل دے بھی نوکراں، اصحاب دے بھی نوکر۔ توجہ نال گل سننا، میں کوئی موازنہ نہیں کر رہا، خصائص بیان کر رہے ہیں۔ جناب عائشہ صدیقہ دا خاصہ اے وے
کہ وہ حضور علیہ السلام دے نکاح وچ کنواری آئی تے جناب خدیجہ الکبریٰ دا خاصہ اے وے کہ حضور انہاں دے نکاح وچ کنوارے آئے. سمجھ آگئی گل دی؟ جناب سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ حضور دی تمام ازواج ساریاں عزت عظمت والیاں. ایک دن ایک خاتون حضور علیہ السلام کو حاضر ہوئی, آ کے مسئلہ پوچھن آئی, یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اگر عورت خواب ایسا خواب دیکھے کہ عورت تے غسل واجب ہو جائے, گل میری سمجھ گئے؟ جس طرح مرد نو ستیاں احتلام ہو جاندہ ہے, غسل واجب ہوندہ, عورت تے بھی یہ کیفیت ہوندی ہے. خاتون مسئلہ پوچھن آئی کہ کیا عورت نو خواب شیطان آئے تے او دے تے کیا غسل واجب ہے؟ نبی علیہ السلام نے فرمایا. او خاتون مسئلہ پوچھ کے چلی گئی. حضرت ام المومنین ام سلمہ حضور دی زوجہ محترمہ سن رہی سن. اگے او عرض کیتی آقا کیا عورتاں نوں وی انج دے خواب آندے؟ تعجب نال پوچھیا, تعجب نال اس تو پوچھیا انہاں نہیں سن آندے. عرض کیتی آقا عورتاں نوں وی انج دے خواب آندے؟ نبی علیہ السلام نے فرمایا ہاں آندے. عرض کیتی مینوں اس رب دی قسم جدے قبضہ قدرت وچ میں ام سلمہ دی جان ہے, آقا اللہ دی قسم ہے مینوں آج تک ایندا خواب نہیں آیا. حضور علیہ السلام نے فرمایا تو بیوی کی دی, یعنی ہر قسم دے عیب تو, ہر قسم دی نجاست اور ناپاکی ان گھر والے تو دور رکھ. اور جس وقت جناب ام المومنین ام سلمہ فرماندیاں جدو نبی علیہ السلام نے حضرت مولا علی حضرات حسنین کریمین اور جناب سیدہ پاک نو چادر وچ لیا نا, چادر وچ لے کے عرض کیتی یا اللہ اے میرے اہل بیت ہیں, نال اے آیت تلاوت کی تھی انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. تے میں عرض کیتی ام سلمہ فرماندی میں کول سا, میں عرض کیتی آقا میں بھی چادر ہی چاواں. فرمایا انکی علی خیر, تو پہلے ہی بہتری تے میں, مطلب تیرے واسطے تے رب دا قرآن نازل ہو چکے. ازواج مطہرات اس آیت تو باہر نہیں, ذہن وچ رکھنا. اس آیت دا سیاق و سباق یہ دس رہا ہے میرے مصطفیٰ کریم علیہ السلام دے نال. اور پھر جدو منافقین نے میرے مصطفیٰ کریم علیہ السلام دی زوجہ محترمہ جناب عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ آپ تے انگلی اٹھائی, نبی کریم علیہ السلام نے جناب سیدنا فاروق اعظم کو رائے منگی, ابو بکر صدیق کو نہیں منگی. وہ دی وجہ کیونکہ انہاں دی صاحبزادی سی. دیکھو نا عدل دا تقاضا کیویں میرے نبی علیہ السلام نے مد نظر رکھیا. حضور علیہ السلام نے فرمایا عمر تیرا عائشہ دے بارے کی خیال؟ حضور علیہ السلام نے فرمایا سی میں اپنے گھر والے نوں سوائے بہتری تے نہیں پاندا, میرے گھر والے بہتری تے, لیکن چونکہ مسئلہ گھر دا سی لوگ انج نہ آکھ دے کہ بھئی اپنے گھر دی گل آئی تے سرکار آپ ہی فیصلہ دے دیتا. نبی علیہ السلام نے فرمایا عمر تیری کی رائے عائشہ دے بارے چ؟ عرض کیتی سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میں نوں تے انہا پتہ ہے کہ رب نے تواڈے جسم تے گندی مکھی نہیں بین دیتی, تواڈے جسم میں عطر تے گندی مکھی نہیں بین دیتی. تے کیوں نہیں بین دیتی؟ مکھی گندی ہے. تے جس تواڈے وجود تے مکھی برداشت نہیں کیتی او تواڈے حرم دے وچ کوئی ایسی عورت کیویں برداشت کر سکدا جدا دامن داغدار ہو؟ اور یا رسول اللہ تواڈا رشتہ کیں کرایا سی عائشہ نال؟ تساں آپ فرمایا سی میں اپنے دھیاں دے جتھے جتھے نکاح کیتے, جتھے جتھے اپنے نکاح کیتے, ہر نکاح اللہ دی مرضی نال کیتا. تے ایتھے کسی دا مولوی رشتہ کرائے, آدن مولوی صاحب کرایا تے رشتہ چنگا ہے, تے جدا رشتہ مولوی کرائے اس رشتے چ کوئی شک نہیں, تے جدا رشتہ مولا کرائے. ذرا سنی بن کے سبحان اللہ کیا کرو. پھر نبی علیہ السلام نے جناب حضرت عثمان غنی نو پوچھا اے عثمان تیری عائشہ دے بارے چ کی رائے؟ حضرت عثمان غنی نے عرض کی تھی آقا رب نے تہاڈا سایہ نہیں بنایا. کیوں نہیں بنایا؟ کہ زمین تے سایہ پوے کسی گندی جگہ تے نہ پے جائے یا کسی دا پیر سائے تے نہ آئے. کملی والیا سن غلامن تے اے سمجھ لگی جیڑا رب تواڈے سائے نال نجاست برداشت نہیں کردا تواڈے بستر تے کیویں برداشت کرے گا؟ پھر جناب مولا علی نو پوچھیا, کینو پوچھیا؟ مولا اے جڑے
اتو تو محبت دا دم بھر دینا او ذرا اس گل تے غور کرن جڑے جناب عائشہ پاک تے تبرے کس دین انہوں نے میرا پیغام ہے مولا علی دا فیصلہ سن کے عائشہ صدیقہ دے بارے کی فرما رہے ہیں عرض کر دین آقا ایک دن تساں نالین پائے سن تے یکدم تساں جلدی نال چھنڈ کے لا دیتے تے میں پوچھیا سی آقا کیوں اتارے تساں فرمایا سی میرے نالین جتی مبارک دے تلوے دے نال یوں لگ کے پھس گئی تے رب جبریل گھل کے آکھیا سجنا نالین پیر تو دور کر نکی جئی نجاست نالین دے تلوے نال بھی برداشت نہیں تے بستر دے اتے کیویں برداشت کرے گا میں گل سمجھان واسطے ایک مثال دے دیں اپنا واقعہ سنا دیں تانوں اسی جدو حفظ کر دے سنا تواڈے ایتھے بھی بچے ماشاءاللہ تشریف فرمان اور علماء بیٹھے جدو حفظ کر دے سا تے قرآن پاک دے غلاف چڑھے ہوندا سی کیوں حضرت او غلاف انہوں چولی بھی آکھ دیں غلاف بھی آکھ دیں تے اگر لباس بھی آکھ لو تے حرج نہیں قرآن دا لباس جدے کوئی چیز ملبوس ہو دا لباس ہی ہوندا ہے اچھا او میں لانی نہ جدو دے تے مٹی جم جانی گرد آنی میں والدہ صاحبہ نو آکھنا ہے گھر آ کے بھی دھو دیو انہاں کی کرنا او غلاف لینا تے چھت تے جا کے دھونا باقی میرے کپڑے گھر دے کپڑے نالی وچ تے جدو غلاف دی واری آنی چھت تے کیوں جی وہ فرماندیاں سن بھئی اے دے وچوں نکلن والا پانی نالی چ نہ جائے کیونکہ قرآن دا لباس ہے اس واسطے اے دے نال لگی مٹی بھی پا کے میں کہا ساڈیاں ماواں تے سانو بچپن وچ دس دیتا سی کہ جڑا قرآن دا لباس ہوے او اتنا پا کے کہ مٹی بھی پا کے تے عائشہ صدیقہ نو میرے نبی دا لباس ہن لباس لکم اللہ نے آکھیا کسی مولوی نے نہیں آکھیا جیڑی بھی عورت ہے ہر مرد دا لباس ہے تے جیڑی حضور دا لباس ہے سوچو دی پاکیزگی دا کوئی اندازہ لا سکتا اس واسطے یاد رکھنا اچھا پھر اس طرح حضور علیہ السلام دی وجہ آل دی عزت ہوئے یا اصحاب دی عزت ہوئے کی دی وجہ تو سونے نبی دی وجہ تو کیا بات میرے مصطفیٰ کریم علیہ السلام دی وجہ تو اس طرح اچھا یہ بھی کوئی تقریری جملہ نہیں کوئی خطیبانہ جملہ نہیں وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ اللہ فرماندہ اس طرح اللہ واسطے اور اللہ دے رسول واسطے اور پھر مومنہ واسطے جنہ رسول تے ایمان لے آئے سمجھ آگئی جس نوی عزت مل رہی حضور دی وجہ تو مل رہی میرے نبی علیہ السلام دی تشریف آوری تو پہلے عبادت گاہ مخصوص یعنی سجدہ کرنا لی جگہ مخصوص آئی اس تو علاوہ سجدہ نہیں سی ہو سکتا حضور فرمایا جدو میں آیا نا تے میرا پیر مکے چ لگا تے کلر کار بھی پاک ہو گیا سرکار دے قدم دی برکت نال پوری دھرتی مسجد بنا دیتی یعنی پوری دھرتی تے جتھے مرضی رب دا سجدہ کر حضور دے قدم نال پاک سوچ کہ جس نبی دا پیر مکے لگے تے ایران بھی پاک پاکستان بھی پاک افغانستان بھی پاک پوری دھرتی نو پاک کر کے رکھ دے جدا قدم مکے چ لگن دی برکت ہے وے کہ پوری دھرتی پاک ہوئے تے او نبی جس ماں دی جھولی چایا ہوئے گا او ماں کتنی پاک ہوئی وہ والدہ ماجدہ حضور علیہ السلام انہوں دی پاکیزگی اور طہارت دا کی عالم ہے حضور دی وجہ تو پوری دھرتی پاک میرے نبی دی وجہ تو حضور دا خاندان بھی پاک سرکار دی وجہ تو گھر والیاں دے نیڑے نہ پاکی نہیں آ سکتی تے جے گھر والیاں دے نیڑے نہیں آ سکتی حضور دے نیڑے آ سکتی مثالہ تے میں دے چکے ہیں اسی کیویں منیے تے پھر من وہ ابو بکر و عمر کتنے پاک نے چلو ابو بکر و عمر دی گل میں بعد وچ کر لینا پہلے میں اے عرض کر دیاں جنہاں حضور دے ہاتھ تے بیعت کیتی رب تے مکھی نیڑے نہیں لگن دیندا تے کوئی ناپاک وجود کیویں نیڑے لگن دے گا او سارے پاک سن 1,24,000 جڑے آ کے بیعت کر دے اوے اسی تے میرے علی دے مریداں نو پسند کردے ہاں مصطفیٰ دے مریداں نو پسند کیوں نہ کریے جنہاں بیعت ہی مصطفیٰ کریم علیہ السلام دی کیتی جڑے ڈائریکٹ مرید ہی نبیاں دے پیر دے ہوئے ذرا آواز بھی کھولنا جڑے ڈائریکٹ مرید حضور علیہ السلام دے نے اور پھر میرے مصطفیٰ کریم علیہ السلام دے آج بھی جڑے دامن وچ لیٹے نے وچلا ٹبر نہیں بولیا سارے سنی ہو سارے آکو سبحان اللہ
میرے چراغ گولڑا حضرت شاہ نصیر الدین نصیر آپ فرماندن کہ نام آنے سے نام آنے سے ابو بکر عمر کا لب پر کیوں بگڑتا ہے وہ پہلو میں سلائے اللہ تھوڑی بیس دینا بیس کیوں بگڑتا ہے وہ پہلو میں سلائے ہوئے نیڑے نہ پاکی نہیں لگ سکتی تے جڑے 14 صدیاں تو نال لیٹے اچھا پھر توڑے وچ کئی احباب ہوں گے جنہاں روزہ رسول دی زیارت کی تھی حدیث پاک بھی تساں سنی ہونی من زار قبری وجبت لہو شفاعتی میرے نبی علیہ السلام نے فرمایا جس میرے روزے دی زیارت کی تھی او دے تے میری شفاعت واجب تساں باہروں ویکھیا جس بھی ویکھیا جس باہروں زیارت کی تھی او دے تے شفاعت واجب تے جڑے لیٹے ہی نال ہوئے جڑے لیٹے ہی نال ہوئے تے پھر اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور اللہ مومنہ دا ولی ہے رب فرماندا جدا میں ولی اور مددگار ہواں تے پھر میں کی کردا میں انہوں ظلمات تو کڈ کے نور ول لے جانا گمراہی تو کڈ کے ہدایت ول لے جانا ہن پتہ لگا جے عام مومن دا رب ولی ہوے تے رب انہوں ظلمات تو کڈ کے نور ول لے جائے تے جنہاں لے یار تے روزے چ گیا جنہاں نوں لے یار دے روزے چ گیا پھر اس ابو بکر عمر دا کی مقام آئے تو اس واسطے یاد رکھنا کسی قسم دی ناپاکی ہر قسم دی ناپاکی رب نے اپنے ذمہ کرم تے لے لی کہ آل بیت دے نیڑے نہیں آنا سیالوی صاحب نے میں نے حکم دیتا ہے ایک واقعہ دا بھئی وہ ضرور سنانا چلو بیٹھے نہیں سیالوی صاحب میں وہ سنا دیں علامہ کمال الدین الدمیری رحمت اللہ علیہ حیات الحیوان دی دوسری جلد بیروت دی چھپی صفحہ نمبر 307 ادھے تک واقعہ نقل کیتا ایک بادشاہ گزریا ہارون الرشید ہرن دا شکار کردہ سی ایک دن ہارون شکار تے نکلیا تے کردہ سی کتے دے ذریعے کتا اس نال لیا شکار کرن بادشاہ سی شکار کرن نکلیا تے سامنے ایک بڑا خوبصورت ہرن انہوں نظر آیا اس کتے دا پٹا کھولیا پٹا کھول کے کتے نو اشارہ کیتا کہ چل ہرن نو دبوچ کتا ہرن وال نسیا نہ تے اتنے تک کی ہویا ہرن جدو کتے نو آندے میں کیا ہرن کھڑا ہو کے نہ اپنا جسم چھنڈیا جی میں جانور جسم جھاڑ دا جھاڑ کے نال ایک مزار سی نس کے ہرن اس مزار کو بیٹھ گئے قبر کو اچھا وہ قبر بھی کیویں دی علامہ دمیری لکھیا برابر زمین ہے اتے مٹی کوئی نہیں یعنی یہ کھلی جگہ ہرن دے کول جا کے بہ گیا تے پھر کتا نسدا جدو ہرن وال گیا نا تے کتے بھی ویکھیا کہ تھلے کوئی ہے تے کتا پیچھے ہی کھلو گیا پتہ لگا رب شعور دین تے آئے تے کتیاں نو دے چھڑ جے رب تھڑکان تے آئے تے چنگے بھلے مولوی نو تھڑکا دیں کتے نو پتہ اچھا پھر اتنے نشان قبر بھی کوئی نہیں اسی انسان ہو کے نشان ویکھاں گے تے پتہ لگے گا قبر ہے تے ہرن نو پتہ لگ گیا نشان بھی کوئی نہیں کتے نو بھی پتہ لگ گیا کہ تھلے کوئی ہستی ہے ہرن بیٹھا ہے کتا نیڑے نہیں لگ رہا ہرن نے آکھا آنا کتے نے آکھا نہیں میں نہیں آ سکتا اس آکھا تو کیوں نہیں آ سکتا انہیں آکھا تو مزار تے گئے ہی تائیں تنوں پتہ کتا مزاراں تے جاندے ہی نہیں اللہ مزار تے گئی تاں تینوں پتا کتا مزار تے جاندا نہیں ذرا محسوس کرو میں کی آکھیا اس آکھیا میں آ گیا نہیں ویندا اچھا اس آکھیا ہرن نے آکھیا میں آ گیا تو کیوں نہیں آ سکدا لتاں میریاں بھی چار تیریاں بھی چار تو بھی جانور میں بھی جانور کتے آکھیا تو پاک ہے میں پلیتا مزاراں تے جانا پاکاں دا کام ہے پلیتاں دا کام تے ہے ہی نہیں سمجھ لگ گئی
ہن ہارون ویکھے بھئی او ایک کتا نیڑے کیوں نہیں لگ رہا، ہارن تو سامنے بیٹھا. انہاں کہا بادشاہ سلامت، سانو پتہ لگا ایتھے کسی دی قبر ہے. ہن جڑی گل علامہ دمیری لکھی میں پوری سنانی تھانوں. اس کہ کسی دی قبر ہے، اس کہ کی دی کہ کوئی پتہ نہیں، پتہ کرو. انہاں کہا ہونے پتہ کر دیں، کوشش کر دیں. اتنے تک ایک بابا آیا، کھونڈا نپیا، بڈھا جا بابا، جھکی کمر، لاٹھی ٹیکدا. اس آ کے اتھے مزار تے حاضری دیتی، دعا منگی. ہارون آدھا لگدا ہے اس بابے نو پتہ ہوئے گا قبر کی دی، اینو سدو. بابے نو بلایا، بابا جی اے جتے حاضری دیتی جے پتہ ہے قبر کی دی؟ اس آکھا نہیں پتہ تے انجے حاضری دیتی. انہاں کیا پھر دس اے قبر کی دی؟ آکھن لگا اے کسی عام ہستی دا مزار نہیں، بلکہ آقا کریم دے ویر، صحابہ دے مشیر، مومنہ دے امیر، سنیاں دے پیر علی شیر خدا دا مزار. ذرا مولا علی دے نا تو اچھی آواز نہ کو سبحان اللہ، اور اچھی آواز نہ کو سبحان اللہ. انہیں آکھیا اے علی شیر خدا دا مزار. ہارون نے پوچھیا تینوں کیویں پتہ ہے؟ اس آکھیا مینوں میرے ابے دسیا. انہاں آکھیا تیرا ابا کون ہے؟ آدھا میرا ابا امام جعفر صادق دا نوکر سی. میرے ابا جی دسیا اتھے امام جعفر صادق اپنے باپ امام باقر نال آندے سن، تے امام باقر اپنے باپ امام زین العابدین نال آندے سن. امام زین العابدین اپنے باپ امام حسین نال آندے سن. اوے حسین تو ود کے کون جاندہ ہے میرے بابے دی قبر کتھے؟ بجلی کام میں یکی وجہ جنریٹر پہ چل رہا ہے تھوڑی جی. میں کہ جدو میرا زور لگے نال تھوڑا تھوڑا بھی شامل ہو. مہربانی کرے اجے ذرا ایک بار آکھو سبحان اللہ. ہن پتہ چلیا جانور نو پتہ لگ گیا ایتھے پاکاں دا ابا لیٹیا. ہن او دے ذہن وچ گل کس پائی؟ کیونکہ اے رب دا فیصلہ ہے. انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. ہر قسم دی ناپاکی دو، کوئی ناپاکی نیڑے. 2009 دی گل ہے، مدینہ شریف اللہ پاک نے میں شرف عطا فرمایا. میں اس وقت اتھے سا تے حج دے ایام سن. انہاں دناں وچ نہ کچھ پمفلٹ بھی سعودی حکومت دی طرفوں تقسیم ہوندے. ایک پمفلٹ تقسیم ہویا، میری نظر وچ بھی گزریا. اس پمفلٹ وچ ایک واقعہ انہاں لکھیا سی حضرت. او واقعہ کی لکھیا سی کہ مسجد نبوی دا ایک ایریے دا نا اے سی سسٹم خراب ہو گیا. انجینئر آئے جڑے مسلمان ہو چیک کرن، بڑی کوشش کیتی گئی لیکن وہ سسٹم بحال نہ ہویا. مین او دا پلانٹ لگیا مدینے تو باہر، اتھے غیر مسلم انجینئر مکینک وہ بھی رہندے. خیر انہوں نے بڑی کوشش کیتی کہ غیر مسلم تو بغیر یہ ساڑا کام ہو جائے، مسلمان ہی کرن، کیونکہ غیر مسلم مکے اور مدینے داخل نہیں ہو سکتا. بڑی کوشش کیتی، معاملہ حل نہ ہویا. اخیر وہ جڑا عیسائی سی یا یہودی سی غیر مسلم سی جڑا مین ہیڈ آئی، وہ سا کہ جی میں آپ جاواں گا تے پتہ لگے گا فالٹ کی ہے. کہ جی تسی تے نہیں جا سکتے. وہ سا کہ پھر میں تے اپنے شاگرداں سارے نو سمجھا کے بھیجیا جڑے مسلمان ہیں، انہاں دے واسطے کم باہر ہویا پیا. انہاں کہا ٹھیک ہے پھر اسی علماء نال مشورہ کر دیں پھر تانوں دساں گے. علماء دا بورڈ بہ گیا، انہاں آپس وچ مشاورت کیتی، پھر عذر پیش کیتا گیا کہ مجبوری. انہاں کہا ٹھیک ہے پھر انج کرو ادھی رات لے آئے، جدو رش نہ ہوئے، جدو مسجد نبی بند ہو جاندی، آدھ رات لے آئے آ کے سسٹم چیک کرے تے بس اتھو ہی انہوں واپس لے جایا جائے. اجازت ہے. میں کہا ٹھیک ہے. رات کو تیاریاں ہوئیاں بھی وہ سانا ہے، گڈی بھی دی مسجد نبی دے دروازے دے کول روکی جائے تاکہ فوراں نکلے اندر چلا جائے تے سسٹم چیک کر کے فوراں بہ کے واپس. میں اس پمفلٹ وچ پڑھیا جدو دی گڈی آ کے رکی نا، دروازہ کھولیا، اس پیر باہر کڈ کے نا اینج کر کے سارے پاسوں نظر گھما کے نا ویکھ کے تے پیر اندر کر کے
پھر بہ گیا، انہاں کہا کی بنیا؟ وہ آدھا اشہد واللہ الہ الا اللہ واشہد ان محمدن عبدہ ورسولہ۔ اس فوراً کلمہ پڑھیا، اللہ دی توحید اور میرے نبی دی نبوت اور رسالت ایمان لے آیا، وات پیر بار کڑ کے آدھا ہون دسو کتے جانا ہے؟ انہاں کہا بھی یہ کی بنے؟ اس آکھا پیر بار کڈن لگا سا، بس کوئی ہستی میرے سامنے آئی، اس آکھا بھی یہ تے پلیت پیر نہیں رکھ سکدا، پہلے کلمہ پڑھ کے پاک ہو تے وقت مسیح چ وڑنا ہی۔ جیڑا رب اپنے یار دی مسیح دے نیڑے پلیت نہیں لگن دیندا، یار دے گھر دے نیڑے کیویں لگن دے گا؟ ہر قسم دی ناپاکی دور، ہر قسم کسی صورت وچ بھی ہوگی، ہر قسم دی نجاست میرے مصطفیٰ کریم علیہ السلام دے گھر والوں تو دور رکھی۔ یا حضرت جناب سیدہ طیبہ طاہرہ حضرت فاطمہ سلام اللہ تعالی علیہ، آپ دے ہاں جناب امام حسن مجتبیٰ دی ولادت ہوئی نا، ولادت ہوئی، امام حسن پیدا ہوئے، حضور کانے چ اذان دیتی، گھٹی لائی، نہ رکھیا، اذان شروع ہوئی کہ سیدہ پاک مصلی گھتیا، نماز شروع کی۔ مدینے دیاں بیبیاں سرکار دی بارگاہ وچ آئیاں، آ کے عرض کیتی یا رسول اللہ کیا شریعت صرف اساڈے تے لاگو ہے، تواڈی شہزادی تے لاگو نہیں؟ سرکار فرمایا کھل کے گل کرو، گل کیے؟ عرض کیتی یا رسول اللہ اساڈے گھر بچہ پیدا ہوئے زیادہ تو زیادہ 40 دن اسی نہ تلاوت کر سکدیاں نہ عبادت کر سکدیاں، اے فاطمہ دے ہاں ہونے حسن پیدا ہوئے، نالی مصلی گھت کے نماز پیاں پڑھ دیاں۔ آقا نے فرمایا اے میری فاطمہ دے بارے مسئلہ پوچھن والیو پہلے دسو تے صحیح تواڈے وچوں کون ہے جیڑی میری فاطمہ دی مثال ہے؟ کون ہے تواڈے جو جڑی فاطمہ دی مثال؟ امام یوسف نبانی نے لکھیا میرے مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا میری فاطمہ انسانی حور ہے، کوئی دنیا دی عورت نہ مہینہ لگاتار عبادت کر سکتی نہ لگاتار مہینہ تلاوت کر سکتی۔ تسی میری گل سمجھ رہے ہو میں کی آکھ رہا ہوں؟ کچھ ایام نے کہ خاتون واسطے نہ نماز پڑھ سکتی نہ تلاوت کر سکتی، دنیا وچ ایک فاطمہ ہی مہینے دے 30 دن عبادت بھی کر دی، تلاوت بھی کر دی، 2 مہینے دے 60 دن لگاتار تلاوت بھی کر دی، عبادت بھی کر دی، 3 مہینے دے 90 دن کوئی ناغہ نہیں، لگاتار 90 دن تلاوت بھی کر دی، عبادت بھی کر دی۔ میرے مصطفیٰ کریم نے فرمایا میری فاطمہ حیض تو بھی پاک ہے، میری فاطمہ نفاس تو بھی پاک، حیض اور نفاس تو پاک۔ پھر ایک مسئلہ اور آ گیا، ایک عورت او جدے پیٹ وچ بچہ ہوئے انہوں بھی حیض نہیں آندا، او دی وجہ کی ہے؟ او دی وجہ اے وے کہ اس سے خون دے نال بچے دی گروتھ ہوندی، او بچے دی خوراک بندا۔ بڑے ادب نال اتھے بارگاہ ایسی ہے کہ میرے بریلی دے امام کشتہ عشق مصطفیٰ عاشقاں دے امام الشاہ امام احمد رضا خان رحمت اللہ علیہ، آپ فرماندے میں سیدہ کائنات سلام اللہ علیہ دے مزار تے حاضر ہے، گل سنو گے تے تانوں پتہ لگے گا کہ میرا امام کیویں آل بیت دا ادب کردا سی۔ آپ فرماندے میں خاتون جنت دے مزار پر انوار تے حاضر ہویا وی کچھ خیرات منگاں گا، فرماندے جدوں میں پہنچیا بارگاہ ایڈی اونچی سی میری جرت ہی نہ ہوئی میں کوئی گل کر سکتا۔ اعلیٰ حضرت فرماندے میں خاموش ہو گیا، جدوں میں خاموش ہویا نا رب میری ترجمانی واسطے فرشتے بھیج دیتے، معصوم فرشتے۔ اعلیٰ حضرت بڑی خوبصورت گل کی فرماندے مجھ کو کیا منہ عرض کا، میں کس منہ نال بولا، مجھ کو کیا منہ عرض کا لیکن فرشتوں نے کہا، مجھ کو کیا منہ عرض کا لیکن فرشتوں نے کہا شہزادی در پہ حاضر ہے یہ منگتا نور کا، شہزادی در پہ حاضر ہے یہ منگتا نور کا۔ میں اس بارگاہ دی گل کرن لگا کہ حضور شیخ الاسلام والمسلمین قمر الملت والدین حضرت خواجہ محمد قمر الدین سیالوی رحمت اللہ تعالی علیہ درس حدیث پڑھا رہے ہیں،
تے پڑھاندے روک کے آکھا اٹھو بھئی اٹھو جلدی کرو تازہ وضو کرو جلدی اٹھو شاگرد تازہ وضو کر کے آئے فرمایا بہ جاؤ تے نظرہ جھکا لو اور اے گوڑے مار کے بو یعنی دو زانو ہو کے بو عرض کیتی حضور کی ہون لگا ہے فرمایا حدیث دے اگلے متن وچ مصطفیٰ دی بیٹی فاطمہ دا ذکر آن والا ساڈے بزرگاں نے سانو اے ادب سکھایا میرے امام دے چھوٹے بھائی نے آکھیا بے ادب گستاخ فرقہ کو سنا دے اے حسن یوں کہا کرتے ہیں سنی داستان اہل بیت زندہ باد زندہ گل دی سمجھ آ گئی حشر دا میدان ہوئے گا نا سارے میدان معاشر جمع ہوں گے کوئی غیر حاضر نہیں ہوئے گا انبیاء اور رسول تشریف فرما ہوں گے پھر کی ہوئے گا ایک منادی ندا کرے گا یا اہل الجمع اے اہل معاشر نکسوا رؤوسکم سر جھکا لو وغضوا ابصارکم اکھا بند کر لو پوچھا جائے گا کی ہون لگا آواز آگی حتی تمر فاطمہ تو بنت محمد علی الصراط مصطفیٰ دی بیٹی فاطمہ پل صراط تو گزرنا والی اے شان میرے آقا دے گھرانے دی اے شان میرے مصطفیٰ کریم علیہ السلام دے آستانے دی میں اسی واسطے آدھا کرم کے آشیانے کی کیا بات ہے آپ کے آستانے کی کیا بات ہے سارے ماشاءاللہ مننا لے ہو میں نعت خانہ دی طرح کسی تے شک نہیں کردا میں سمجھدا کہ میرے تو وقت تسی عقیدت لے کے بیٹھے ہر بندہ میرے نال آکھے گا کیا بات ہے کرم کے آشیانے کی کیا بات ہے آپ کے آستانے آپ کے آستانے کی کیا بات ہے کیڑا آستانہ آستانہ علیہ سیال شریف تصور وچ پیر سیال آنگے آستانہ علیہ گولڑا شریف تصور وچ مہر علی آنگے آستانہ علیہ پاک پتن شریف تصور وچ بابا فرید آنگے آستانہ علیہ علی پور شریف تصور وچ امیر ملت آنگے اور جس آستانے دی میں گل پیا کردہ فاطمہ اور علی حسن اور حسین مصطفیٰ کے گھرانے کی کیا بات ہے مصطفیٰ کے گھرانے مصطفیٰ کے گھرانے ہن جناب سیدہ طیبہ طاہرہ عالمہ فاضلہ صابرہ شاکرہ نیرہ منورہ ملکہ کل کائنات جناب حضرت فاطمہ سلام اللہ علیہا آپ دے ہاں بچے دی ولادت ہوئی اگلی نماز پڑھی اور پھر اس تو بعد آقا نے فرمایا میری بیٹی اس عیب تو پا کے جڑا مہانہ دی صورت وچ ہر عورت نو آندا اور مینوں اے دسو او بچے دی گروتھ دا سبب اوہی خون ہے اوہی نفاس ہے مینوں اے دسو سیدہ طیبہ طاہرہ اس عیب تو پا کے پیٹ وچ حسن و حسین دی خوراک کی سی اور مینوں کوئی دسے اے دے اتے پوری میں زیادہ گفتگو نہیں کر سکتا میری اوقات ہی نہیں میں پہلے عرض کر دیتی میری حیثیت ہی نہیں لیکن ادا جواب کون دوے گا میں تخیلات دی دنیا وچ بریلی دے امام دے بوئے تے دستک دیتی میں پوچھیا اے امام احمد رضا خان ذرا اے مسئلہ سمجھاؤ حسن و حسین دی پیٹ دے اندر خوراک کی سی بریلی دے امام دا جواب آیا کہ تیری نسل پاک میں ہے تیری نسل پاک میں ہے بچہ
نور کا تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا۔ حضرت مولانا عبد الرحمن جامی رحمت اللہ علیہ عاشقاں دے امام انہاں ایک واقعہ نقل کیتا حضرت امام باقر پاک یہ پتہ کون ہے امام زین العابدین دے پتر ہیں تھوڑے ذوق واسطے وچ ایک گل کر دینا پھر اگے چل دے ہیں لو جی گھنٹہ تے ہونا ہے مزید 2 گھنٹے اور لا دئیے ایک باری آگو سبحان نہیں اگر تسی سبحان اللہ آکھو گے میں 1.5 گھنٹے رعایت کر سکتا حضرت امام باقر سواری تے سوار نال غلام چل رہے ہیں مولانا عبد الرحمن جامی لکھ رہے ہیں جنگلی چو گزرے نہ تے ایک بھیڑیا کو آیا حضرت فرما رہے سن سیفی صاحب کہ میرے نبی علیہ السلام نے فرمایا علماء امتی کا انبیاء بنی اسرائیل میری امت دے علماء بنی اسرائیل دے ولیاں دی طرح کام کرن نبیاں دی طرح کام کرن نبوت دے مقام نو کوئی صحابی بھی نہیں پہنچدا آل بیت دا بھی کوئی فرد نہیں پہنچدا نبوت دا مقام اونچا ہے اللہ تعالیٰ نے کل مخلوق وچ انسان نو افضل بنایا ہے تمام انساناں وچوں افضل مسلمان ہیں تے جتھے مسلمان دا مقام مکے اتھوں مومن دا مقام شروع ہوندا ہے جتھے مومن دا مقام مکے اتھوں ولی کامل دا مقام شروع ہوندا ہے جتھے ولی کامل دا مقام مکے اتھوں قطب دا مقام شروع ہوندا ہے جتھے قطب دا مقام مکے اتھوں قطب الاقطاب دا مقام شروع ہوندا ہے جتھے قطب الاقطاب دا مقام مکے اتھوں غوث اعظم دا مقام شروع ہوندا ہے جتھے غوث اعظم دا مقام مکے اتھوں تبا تابی دا مقام شروع ہوندا ہے جتھے تبا تابی دا مقام مکے اتھوں تابی دا مقام شروع ہوندا ہے جتھے تابعی دا مقام مکے اتھوں صحابی دا مقام شروع ہوندا ہے تے جتھے صحابی دا مقام مکے اتھوں صدیق دا مقام شروع ہوندا ہے تے جتھے صدیق دا مقام مکے اتھوں نبی دا مقام شروع ہوندا ہے جتھے نبی دا مقام مکے اتھوں رسول دا مقام شروع ہوندا ہے جتھے رسول دا مقام مکے اتھوں اولو العزم رسول دا مقام شروع ہوندا ہے جتھے اولو العزم رسول دا مقام مکے اتھوں ابراہیم خلیل اللہ دا مقام شروع ہوندا ہے تے جتھے خلیل اللہ دی نظر دی انتہا ہوئے اتھوں محمد مصطفیٰ دے قدمہ دی ابتدا صلی اللہ علیہ وسلم حضرت امام باقر دے سامنے بھیڑیا آ گیا بھیڑیا بولیا جے اصحاب کاف نال کتا گل کر سکدا ہے بنی اسرائیل دی امت دے ولی سن تے اے تے میرے نبی دا دوست ہے بھیڑیا آیا ہم کلام ہویا تے نال ہی آپ نے ہند سارے لایا امام باقر پاک نے ٹھیک غلام آدھا حضور کی آخرہ فرمایا اے میرے کو اجازت مانگ رہا بھی میں کوئی دعا کرنا چاہنا تے تسی آمین آکھو ان بھیڑیے نے اگلے پیر نہ آپ سواری نہ لائیں ٹکا لے تے بھیڑیے ہیں منہ کر کے اپنی بولی چ گل کیتی تے امام باقر رو پے اتنا روئے کہ غلام کی چیخاں نکل گیا حضور تو انہوں کی آکھیا آپ نے فرمایا بھیڑیا ہو کے یاد ہے کہ یا اللہ میری نسل اس کو یہ جیا بھیڑیا نہ جمے جڑا حضور دی آل دا بغض ہی میرے نبی دی آل دا بغض رکھن والا میری نسل جو بھی کوئی نہ جمے انہا بغضیاں تو تے بھیڑیاں بھی پناہ مانگی بھیڑیاں بھی پناہ منگی کہ حضور دی آل دا شالا کو بغضی ساڑی نسلی چنا جمع آج جڑے جم پہن یزید نو سیف سائیڈ دینا لے جڑے کہ یزید دے شام اتسی انہوں کی پتہ سی حسین نال کی ہو رہی میں آکیا سیلاب تے راجن پور آیا شباز شریف نو پھر گناہگار نہ بنائیے تھارچ بچے پیاس نال مرن تیادن وفاقی حکومت ذمہ دار ہے بنتی بھی ہے میرے اعلیٰ حضرت چھوٹے بھائی نے کی فرمایا کس شکی کی ہے حکومت ہائے کیا اندھیر ہے دن دہاڑے لٹ رہا ہے کاروان اہل بیت سیدنا فاروق اعظم نے فرمایا کہ فرات دے کنارے بکری دا بچہ بھی پیاس نال مر گیا تے قیامت کو جواب دے عمر ہوئے گا تے جنہ خانوادہ رسول پورا پیاسا شہید کر دیتا فرات دے کنارے کسے نہیں پوچھنا اے یاد رکھنا بڑا خوب کسی نے آکیا کہ قتل شبیر پہ انجان بنے بیٹھے ہیں ذرا علماء توجہ کرنا
اگر میں غلط ہوں تو میری اصلاح کر دینا. ذرا تسی آکو سبحان اللہ تھوڑی کو کم. قتل شبیر پہ انجان بنے بیٹھے ہیں, پھر بھی کچھ لوگ مسلمان بنے بیٹھے ہیں, پھر بھی کچھ لوگ مسلمان بنے بیٹھے ہیں. نقطۂ با کبھی ادراک نہیں ہے جن کو, آج وہ حافظ قرآن بنے بیٹھے, آج وہ حافظ قرآن بنے بیٹھے ہیں. یاد رکھنا میرے نبی دے گھر دے نیڑے کسے قسم دی ناپاکی نہیں آ سکتی. یزید نے بیعت واسطے آکھیا, میرے امام اس واسطے ڈٹ گئے کہ اے ہاتھ میں شرابی زانی فاسق فاجر او دے ہاتھ وچ کیویں دیاں جیڑا ہاتھ کدے مصطفیٰ چومیا, کدے مرتضی چومیا, کدے زہرا چومیا, جدیاں رگاں وچ علی دا خون ہووے, اور جس دودھ زارا پاک دا پیتا ہووے, جس گھٹیاں نبی دے لعاب دیاں لیاں ہون, نہ پوچھ کیسے کوئی شاہ مشرقین بنا, بشر کا ناز نبوت کا نور عین بنا. علی کا خون لعاب رسول شیر بطول, ملے یہ تین عناصر تو پھر حسین بنا. ملے یہ تین عناصر تو پھر حسین بنا. حسین کہ میں پلیت کے ہاتھ چاہت کے میں دا. اس واسطے میرے امام نے مدینہ چھوڑ کے کربلا ڈیرے لائے, اور جدو کربلا ڈیرے لائے 10ویں محرم فجر تو بعد جس وقت عمر بن سعد قافلہ لے کے امام حسین دے سامنے آندا 22,000 افراد 72 دے مقابلے چ, اور کمال اے وے جڑے 72 آئے وہ بھی لڑن دے ارادے نال نہیں آئے, تے 22,000 اکٹھے کر کے یزیدی مشورے کر رہے ہیں کیویں لڑنا ہے. علی دے پتر دا حوصلہ ویکھو, 72 نو جمع کر کے آدا لڑن نہ آئے, ماحول پیدا ہو گیا جڑا جانا چاہندا ٹر جائے. کمال تے حسین دا سی, تے ڈیوا بجا کے آکھیا ہنیرے چ لگ جاؤ. تھوڑی دیر تو بعد بالیا تے ایک بچہ بھی نہیں سی اٹھیا, فرمایا گے نہیں. مسلم بن اوسجہ نے آکھیا تلواراں نہ ہوئیاں تے وٹیاں نہ لڑاں گے. حبیب ابن مظاہر نے آکھیا حسین ایک باری نہیں 1000 باری ڈیوا بجا کے بال کے ویکھ لے, آئے تیرے نال جانا بھی تیرے نال. سارے ڈٹ کے کھلوتے ہیں. 35 افراد سن اس وقت جدو 22,000 دا لشکر پہلی مرتبہ سامنے 10 محرم نو آ رہے ہیں. انہاں 35 بندیاں نے ہزاراں نو اگے نسا کے رکھے. اس وقت امام حسین نے 3 گلاں پیش کیتیاں تے حر بن یزید الریاحی اس لشکر نال سی. اس آکھیا 3 گلاں جڑیاں پیش ہو رہی ہیں کوئی ایسی تے نہیں گل کہ ٹھکران والیاں ہون. عمر بن زادہ کا چپ کر کے کام کر, جس کام دی تنخواہ لینا ہے, نمک حرامی نہ کرو. زکا کمینیا بکواس بند کر, ساری دنیا حسین دے نانے دا صدقہ کھاندی, ساری دنیا حسین دے نانے دا صدقہ کھاندی, تے قبر حسین دے نانے آنا ہے. یاد رکھنا میرے امام نے بھی اس تقریر وچ فرمایا کہ یاد رکھنا کوفیو, میں آیا نہیں تساں مینوں بلایا سی. روئے زمین تے اگر میرے نبی دے صحابے نو لبنا ہوئے تے صحابہ تو لب جان گے, لیکن نبی دا دوترا صرف میں ہی ہوں. میرے تو بعد تو نبی دا دوترا نہیں لبے گا. اور میرے بارے حضور فرمایا سی حسین جنتی جوانہ دا سردار ہے. جے تانوں یقین نہیں تے انس بن مالک زندہ نو انہاں نو پوچھ لو, جے تانوں یقین نہیں عبداللہ بن زبیر نو پوچھ لو, ابو سعید خدری نو پوچھ لو. یہ گلاں ہو رہی ہیں, اور دی قسمت رب بدلنی سی. ہن اور کدی ویکھدا یزیدی لشکر, کدی حسینی لشکر. یزیدیاں آکھیا بڑا پریشان ہے, آدھا پریشانی اے وے تواڈے ول ویکھاں جہنم دی بو آندی ہے, حسین ول ویکھاں مینوں جنت دی خوشبو آندی ہے. انہاں کیا فیصلہ کر کدھر جانے, اور نے یزیدی لشکر چھوڑیا, حسینی لشکر بھی چاہ کے نعرہ مار کے آکھیا یہ دل بھی حسین
حسینی ہے یہ جاں بھی سارے حسینی بن کے آکھو یہ دل بھی حسینی ہے یہ جاں بھی حسینی ہے الحمد کے اپنا تو ایمان بھی پتہ نہیں تسی بول کیوں نہیں رہے میرے جان کے بعد بولو گے ہر بندہ بولے محبت اور عقیدت نال یہ دل بھی حسینی ہے یہ جاں بھی ہے الحمد کے اپنا تو ایمان بھی حسینی ہے کوئی مانے یا نہ مانے اپنا تو عقیدہ ہے اپنا تو عقیدہ ہے ہر قاری کے ہونٹوں پر قرآن بھی قرآن بھی حسینی تو کی مراد وہ جس قرآن دی خاطر حسین سر کٹایا جس قرآن نو حسین بدلن نہ دیتا اس واسطے میں اللہ اکبر حسین دین واسطے سر قربان کیتا اور سر کٹیا سر دا تعلق دھڑ نال کٹیا قرآن نال نہیں کٹیا ابن عساکر نے روایت نقل کی تھی کہ سر حسین کلام کر رہا سی عمر بن منحال فرماندے میں شام دے بازاراں وچ ویکھیا کہ ایک شخص تلاوت کردا ام حسبت ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا کہ کیا عجیب نشانیاں اللہ کریم دیا قرآن کریم اصحاب کہف اور رقیم ایک گل سن کے سر حسین چو آواز آئی یقیناً او عجیب ہیں او عجوبہ رب دا لیکن آج سر حسین نیزے دی نوک تے بلند کر کے پھرانا اے اس تو بھی عجیب تر حسین دا سر کلام کر رہا سر دا تعلق دھڑ نالو کٹیا لیکن تعلق قرآن نالو نہیں کٹیا اتھے بھی ایک آیت میں سورج پڑھی تسی آکیا واہ واہ سبحان اللہ حضرت سیفی صاحب پڑھ رہے سن تسی واہ واہ کیتی بعد علماء آنگے قرآن پڑھنگے واہ واہ ہوئے گی اور جدو حسین قرآن پہ پڑھدا سی سامنے واہ واہ کرن والا کون اتھے تھے سارے یزیدی اکٹھے سن لیکن میرا وجدان آکھدا کربلا دا ذرہ ذرہ جتھے جتھے تلاوت ہو رہی شام دے بازار تے گلیاں او دے درو دیوار تے جنت دیاں حوراں باریاں کھول کے آکھیا ہوئے گا یاری یاری ہر کوئی آکھے یاری یاری ہر کوئی آکھے وہ حسین کی یاری نیزے تے قرآن سنایا واہ قرآن دکھاری نیزے تے قرآن سنایا واہ قرآن دے کاری جی میں حسین قرآن نال وفا کی تھی ان کو کر کے تے بکھائے سب کچھ کٹ گیا لیکن نانے دے دین تے آنچ نہ آن دیتی آج بھی اسلام زندہ باد ہے تے میرے نبی دے خان وعدے دی قربانی دی بجا انہاں جانا قربان کیتیاں 72 نفوس ذبح ہو گئے اس قربانی نو ہمیشہ یاد رکھیا جائے گا یاد رکھنا مسلمانوں کچھ لوگ انہاں چیزاں نو گھٹان دی کوشش کر رہے ہیں کسی ممبر تو آواز اٹھ رہی کوئی شہادت نہیں ہوئی کسی جگہ تو آواز اٹھ رہی کوئی پانی بند نہیں ہویا کسی جگہ تو کچھ آوازاں اٹھ رہی ہیں کسی جگہ تو کچھ انہاں تے کان نہ دھرنا آج اگر ملک دا یوم آزادی اسی منانے ہیں تے کس وجہ تو منانے ہیں تاکہ آن والی نسل نو پتہ لگیا سا ملک کیویں حاصل کیتا تے جے ملک دے بارے دسنا کہ دے واسطے کیا قربانیاں دیتیاں تے ملک کیویں بچیا ہے اساں اے وی دسنا ہے کہ ساڈا اسلام کیویں بچیا ہے اسی اپنے بچے دے اندر ایک گل اتارنی ہے کہ مصطفیٰ کریم دا پورا خانوادہ اس اسلام دی خاطر اپنا جانا دا نظرانہ پیش کر کے گیا ہے تو اس واسطے نہ یزید کا وہ ستم رہا نہ زیاد کی رہی وہ جفا رہا تو نام حسین کا جسے زندہ رکھتی ہے کربلا
میری دعا ہے اللہ کریم تہاڈی میری حاضری اپنی بارگاہ وچ قبول فرمائے. پھر دعا ہے جنہاں اہتمام کیتا تعاون کیتا اللہ سب تے مال جان عزت آبرو چ برکتاں عطا فرمائے. وآخر دعوایا ان الحمدللہ. درود پاک صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ صلی اللہ علیہ یا جیڑا حاضر بیٹھے آؤ آکے صلی اللہ علیہ یا وسلم علیہ یا. بندے آندے جاندے راسن خالی جگہ پر کر دو تھوڑے نیڑے ہو جاؤ ذوق بنسی انشاءاللہ. صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا مہربانہ ذیشانہ مہربانہ ذیشانہ وڈے کرم کمائے بھلا ہووی ککھاں وچیں پیرل دے سن بخت میرے ککھو لکھ بنائے ککھاں وچیں پیرل دے سن بخت میرے ککھو لکھ بنائے بھلا ہووی تے کلر شور زمین تے آپ سایہ بوٹے کرم دلائنی بھلا ہووی پتہ سارا سردار نو کیتیاں دا پردے پتے پائے نی بھلا ہو پتہ سارا سردار نو کیتیاں دا پردے پتے پائے نی بھلا ہو